حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ آپ سرکار پتہ ہے کنہ دے پتر نے؟ آپ دی والدہ دا نام ہے حضرت ام فروا. کی نام ہے؟ سارے بولو ام فروا. اے حضرت ام فروا کون ہیں دساں؟ حضرت عمر بن حضرت ابوبکر صدیق آپ سرکار دے دو بیٹے، ایک دا نام محمد بن ابی بکر، ایک دا نام عبد الرحمن بن ابی بکر. اے دو پتر نے. ایک پتر محمد اون دا پتر قاسم تے عبد الرحمن دی دھی اسماء، یعنی ایک ابو بکر صدیق دا پوترا تے دوئی پوتری. انہاں دوواں دی شادی ہوئی تے وچوں پیدا ہوئی حضرت ام فروا. بولتا چاہ یار حضرت ام فروا. تے حضرت ام فروا دے وچوں پیدا ہوئے امام جعفر صادق. میں کہ تیرے امام جعفر صادق تے ابو بکر صدیق دے پوتریاں دی دھی وچوں پہ جمدے نے تے کی کہیں گا اے شیر و شکر سن یا دشمن سن؟ سبحان اللہ. تساں رشتہ داری دشمناں نال کردے ہو یا سجنا نال؟ او پوتر دی شادی کرنی ہوے کناں نال کردے ہو؟ نہیں بول دے تے انج پئے ہو جویں پیو دے قاتل لے رشتہ لے کے گئے ودے ہو. امامہ نے انہاں پاکاں نال رشتہ کر کے دسیا اے اسی سجن اے انہاں دشمن نہ سمجھانے. سبحان اللہ.